معزز محترم مکرم ذویل تشام حاضرین خلقت بہترین امت اہلیان سید نگر علی پور چٹھا دور نزدیک تو آمن والے نبی دے دیوانو صحابہ کرام دے مستانو تے میرے مرشد حسین دے پروانو، میری دعا ہے کائنات دا خالق و مالک تھوڑی میری حاضری نوں شغل و شمار نہ کرے، عبادت شمار فرماوے۔ اور اس کے بعد میں مسافر ہو کے دعا کرداں اللہ پاک تھوڑے اس چک نوں اس پنڈ نوں امن دا گہوارہ بناوے۔ بہت بے انتہا خوشی ہوئی ہے تھوڑی مسجد دی تعمیر ویکھ کے، پورا ملک پھردے ہیں فقیر جو ہیں نبی دے، لیکن تھوڑی مسجد دی لوکیشن ویکھ کے دل کریندا پیا میں دعا کراں اللہ تھوڑیاں نسلاں نوں بھی حضور دا نوکر بناوے۔ اور انجمن جان نثاران مصطفیٰ دے تمام کارکنان واسطے دعا ہے سال وچ ایک دفعہ ذکر حسین کرا لو تو بڑی بات ہوندی ہے، تساں 4 محفلاں کرا رہے ہو، یہ بہت بڑی بات ہے۔ اللہ پاک تھوڑے بخت بلند فرماوے، انہاں نوجواناں دی اللہ عمر وچ علم وچ عمل وچ برکتاں عطا فرماوے۔ اور خصوصاً میری دعا ہے عاشق مدینہ جنہاں نے اس مسجد دی کوئی عرصہ 35-40 سال بے لوث خدمت کی تھی اور سارا سید نگر جاندہ ہے، میری مراد بھائی غلام حیدر صاحب، میری دعا ہے اللہ پاک انہاں دی قبر نو نور والا بناوے، اللہ انہاں دے پسماندگانوں صبر جمیل عطا فرماوے۔ آمین آمین۔ اجازت دیو میں نوکری شروع کراں جی۔ نعرہ تکبیر، واہ واہ، نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تھوڑی اور آواز دیو بھائی، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ واہ واہ، موسم بڑا اچھا ہے، تھوڑا مزاج بھی سنن دا بڑا اچھا ہے۔ میں 2 لائناں تازہ تازہ لکھی ہیں، میرا دل ہے میں سنا دیواں۔ آنکھوں کا نور سینے کی ٹھنڈک حسین ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، کیا بات ہے جی، مہربانی بیٹا تیرے ہتھے سلام۔ آنکھوں کا نور سینے کی ٹھنڈک حسین ہے، میرا یقین اور میرا مسلک حسین ہے۔ واہ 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 واہ، مہربانی بیٹا مہربانی بیٹا۔ لفظ بندے نو لگ دین لیکن سامنے بندہ ہوئے ڈھیٹ نہ ہوئے۔ مولا علی فرماندے ہن لفظ بندے نو گھائل بھی کر دین، قائل بھی کر دین تے میل بھی کر دین۔ میں ادا کیا پیاں، آنکھوں کا نور سینے کی ٹھنڈک حسین ہے، میرا یقین اور میرا مسلک حسین ہے، سینے کی بائیں سمت ہے اے سینے کی بائیں سمت ہے دل اے دوست، سینے کی بائیں سمت ہے دل اے دوست، اس دل میں زندگانی کی دھک دھک حسین ہے۔ اللہ اکبر جی، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تسا جڑے دھک دھک تے بولے ہوئے دا مطلب ہے دل وچ حسین تسا بھی رکھیا ہویا ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اس دل میں زندگانی کی دھک دھک حسین ہے۔ اور سائیں تسا پرانے ساڑے دوستی وے، میں اے شیر سریکی وچ پیاداں، حسنی کیڈا کمال ہو سی، حسنی کیڈا کمال ہو سی، سونہا قبر وچ بھی نال ہو سی۔ اللہ اکبر، سبحان اللہ۔
हसनी केड़ा कमाल हो सी कबर विच भी सोहना नाल हो सी कबर विच भी सोहना नाल हो सी मैं आँख सा देखो ए नबी है मेरा जडन भी मैं ते सवाल हो सी जडन भी मैं ते सवाल हो सी एक दफा फिर नारा बुलंद करो नारे तकबीर अकबर नारे रिसालत नारे तहकीक वाह वाह नारे हैदरी उलमाए अहले सुन्नत सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि कफ़ा वस्सलातु वस्सलामु अला सय्यदिल वरा सुभान अल्लाह शम्सिद्दुहा बद्रिद्दुजा सदरिल उला नूरिल हुदा फकान काब कौसैन औ अदना सुभान अल्लाह अम्मा बाद फ़क़द क़ाल अल्लाहु तबारक व तआला फ़िल कलामिल करीम वल फ़ुरक़ानिल हमीद फ़अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर लईनिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम सुभान अल्लाह माशाअल्लाह इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति उलाइका हुम खैरुल बरिया माशाअल्लाह आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम व बल्लगना रसूलुहुन नबियुल करीमुल अमीन इस राज से वाकिफ़ हैं ज़माने वाले माशाअल्लाह इस राज से वाकिफ़ हैं ज़माने वाले मैं तीसरी दफ़ा फिर पे आता इस राज से वाकिफ़ हैं ज़माने वाले जिंदा हैं मोहम्मद के घराने वाले वाह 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 बात है सुभान अल्लाह इस राज से वाकिफ़ हैं ज़माने वाले जिंदा हैं मोहम्मद के घराने वाले कुछ मिट गए कुछ मिटते हैं शब्बीर तेरा नाम मिटाने वाले सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी सुभान अल्लाह कुछ मिट गए कुछ मिटते हैं शब्बीर तेरा नाम मिटाने वाले बेटा तू हाथ चेना है बड़ा चंगा लगता है इस वास्ते मैं आदा पिया एजाज मुस्तफ़ा पे शरीयत खड़ी रही एजाज मुस्तफ़ा पे शरीयत खड़ी रही दरवाज़ा ए बतूल पे रहमत खड़ी रही शाबाश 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 एजाज मुस्तफ़ा पे शरीयत खड़ी रही दरवाज़ा ए बतूल पे रहमत खड़ी रही रसूल थे सजदे में तो पुश्त पर हुसैन हुसैन तो बैठ गए मगर इबादत खड़ी रही सुभान अल्लाह माशाअल्लाह क्या कहने वाह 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 सुभान अल्लाह जुम्मे दा टाइम है ज़्यादा लंबी चौड़ी नहीं 2 सफ़े तकरीर दे तुहानू सुनवाना एक सफ़ा सुनवाना तुहानू हुसैन दे शान दा दूसरा सुनवाना मैं हुसैन दे इम्तिहान दा तो सब बिल्कुल सोना पे सुन दे वो शान क्या है हुसैन दा कई बंदे आते बई हुसैन इक़्तदार दी खातिर करबला गया हा असी चुप करके सुन लेने आए हूँ इन्हों क्या आखिए इक़्तदार दा भुखा तो वह होंदा है जिहदे कोल कुर्सी ना होवे इन्हां दे नाने ते तां ऐतल कुर्सी उतरी है हाय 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 सुभान अल्लाह जी सुभान अल्लाह भाई तुहाडी क्या बात है इक़्तदार दा तां सर भुखा वह होंदा है जिहदे कोल सीट ना होवे ते जिन्हों नबी ने जन्नत दी सरदारी च दिती होवे
بھائی اقتدار دا بکھا تا وہ ہوندا ہے جدے کول اپنیاں سواریاں نہ ہوون تے جڑا نانے دے مونڈھے تے سواری کرے انہوں کیڑی اقتدار دی لوڑ پے گئی ہے شاباش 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 سبحان اللہ سبحان اللہ میں ایک جملہ بڑا وزنی پہ پڑھدا تے تسی بڑا سونا پہ سن دے ہو آصف اقتدار کی ضرورت اسے ہوتی ہے جس کے گھر کھانا پینا نہ ہو اور جس کا کھانا عرش سے آئے اسے کیا ضرورت ہے اقتدار کی سبحان اللہ ماشاءاللہ اللہ اکبر اللہ اکبر علامہ صاحب تہاڈی آمد تے میں ایک جملہ ہور پیا پڑھدا اقتدار دی ضرورت تا انہاں نوں ہوندی ہے جنہاں دے گھر کپڑے شپڑے نہ ہوون تے جنہاں دا درزی عرشاں تو آوے جوڑے لے کے ماشاءاللہ ماشاءاللہ اچھا جڑے دیواراں نال لگے پئے ہو اے دے نال دو خطرے ہیں ایک تا وضو ٹوٹن دا خطرہ ہے اور دوسرا پتہ لگدا ہے میں ملتان ہی چو آیا تسی کوئی سندھ بھی چو پیدل آ رہے ہو اور میں تہاڈا مہمان ہاں چلو سبحان اللہ بھی نہ آکھو تو کم از کم میرے سامنے تا جوڑ کے بیٹھ جاؤ تاکہ پتہ لگے ایسا سارے حسینی ہیں بے چینی نہیں ہیں اور حسین دا شان کیا پوچھنا ہے اللہ اکبر میرا سونا نبی ایمیں ویندہ پہ آئے سرے کی سمجھ آدھی پئی ہے جی سونا نبی ایویں تسی بولو بولو سرے کی ایویں ویندہ پہ آئے تے کچھ بچے حضرت امام حسین نال کھیڑ دے کھڑے سبحان اللہ انہاں وچوں ایک بچہ ہے جڑا کھیڑدا نہیں ایک کام کردا ہے آکھو جعفر قریشی او کیڑا کام کریندا ہے او کام میں کریندا ہے جتھے میرے حسین دے پیر مبارک لگ دین اتھو دی مٹی چاہ کے چمن شروع کر دیندا ہے سبحان اللہ سبحان اللہ میرے لجپال با کمال نبی جدن اس بچے نو ڈٹھائے آپ روک گئے فرمایا بیٹا ادارہ او ایویں آیا ہے جیویں جھکتے پانی آندے آپ فرمے دن مسمو کا یا عبدی او بچہ تیرا نام کیا ہے او عدائے میرا نام حبیب ابن مظاہر ہے آپ فرمے دن یہ تو کیا کرتا ہے آقا کیا فرمایا میرے نواسے دے پیران دی مٹی چاہ کے بوسے دے نائے وجہ کیا ہے بچہ دائے آقا میں کوئی نواں کام نہیں کر رہا میں تواڈے سلیمان فارسی دی نقل کریں دا پیا ماشاءاللہ سلیمان فارسی دی نقل کریں دا پیا آقا میں ڈٹھائے جدن تساں ٹر دے ہو تواڈے پیران دی مٹی سلیمان فارسی چاہ کے متھے تے لیندا ہے تواڈے پیران دے نشان اپنی داڑھی مبارک نال لیندا ہے میں ایہو سوچیا ہے او تا نبی ہے تے او دا نوکر سلیمان ہے تے اے حسین ہے تسی خود فرمایا ہے اے میرے وچو ہے تے میں اے دے وچو ہاں جی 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 میرے لجپال نبی با کمال نبی میرے نبی نے اس بچے نو ڈرایا نہیں دھمکایا نہیں سرکار تسا سونا پہ سن دے ہو میرے نبی نے اس بچے دا متھا چمیا تے آپ نے فرمایا حبیب جی آقا فرمایا میں تینوں وصیت پیا کرے نا تے میرے حسین نو چھوڑنا نہیں اور علماء تو پوچھ لگو ایدی یاری حسین نال انج لگی ہے جدن حسین کربلا دو سفر کیتا ہے آپ نے کسی نو خط نہیں لکھیا اس حبیب ابن مظاہر دا گھر مبارک مدینے تو 3 میل دور رہا
آپ نے اسے خط لکھا اور خط میں ایک بات لکھی، فرمایا حبیب وہ ٹائم یاد کر جب نبی نے فرمایا تھا حبیب تو نے حسین کو نہیں چھوڑنا، میں اسی واسطے تینوں خط پہ لکھ دا، بس خط دا اے آنا ہا اے حبیب ابن مظاہر مکے وچ جا کے حضرت امام حسین نو ملیا ہے، اے دی عمر کربلا دے وچ کم از کم 80 سال ہے۔ 10 محرم دی رات نو جدن حسین نے خیمے وچ اپنی فوج نو بلایا، 70 ساتھیاں نو بلایا، فرمایا غازی شمع بجھا دیو، شمع بجھ گئی، آپ نے فرمایا جتنا میرے ساتھی آئے ہو میں توانوں آکھ رہا اگر تساں جاونا ہوئے تا چلے جاؤ، میں حسین توانوں جنت دا ٹکٹ دینا، میں تواڈے تے راضیاں۔ بس انہاں وچوں اوہو بچہ بولیا، سبحان اللہ، جنہیں دا ذہر حاضر نادر ہوئے ہو بولو، اوہو بچہ بولیا، او جڑا حسین پاک دے پیران دی مٹی چمدہ ہا، ہن اٹھڑا ہو گیا، او اندھیرے وچ آدھا ہے یا حسین ہم تجھے چھوڑنے نہیں آئے، ہم کل پہلے تیرے نانا کے پاس پہنچیں گے، تو بعد میں آئے گا۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ۔ اور میرے حسین نے فرمایا حبیب ابن مظاہر پھر وعدہ رہ گیا، تیری قبر میری قبر تو پہلے بنسی، جیڑا بندہ میں نو ملانا سی میں لکھ دے ساں پہلے میرے حبیب نو ملو، اے آکھے تا پھر میں ملان گا، اے دا مطلب اے ہے جیڑا میرے حسین نال پیار کریندا ہے او دا اتھ بھی بیڑا پار ہے، اتھ بھی بیڑا پار ہے۔ سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ راضی بیٹھے ہو سار، میرا دل ہے اس سونے مجمع نو ایک ہور جڑا ہے نا جی گل سناوا، میرا ہاں پہ اٹھردا ہے۔ سار تواڈے بھی بچے ہیں نا جی، بڑے بڑے امیر لوگ بیٹھے ہو، تواڈا بیٹا آکے میں فلانی چیز لے ساں، فلانی چیز لے ساں، فلانی چیز لے ساں، میں جڑا ہے نا جی فلانا برگر کھا ساں، فلانا پیزا کھا ساں، توانوں گجران والا تک جامنا پوے جاندے ہو۔ ایمان دی قسم ہے میرا نبی مسجد نبوی وچ بیٹھا ہے، ایک شکاری آیا، انہیں حضور نو ایک ہرنی دا بچہ دیتا، کیا دیتا؟ ہرنی دا بچہ دیتا، بچہ دیتا، جلے بچہ دیتا ہوں کہ یہ میری طرفوں تحفہ ہے، تے میرے نبی نال بیٹھا ہا شہزادہ زیب و زمن، بطول دا چن، جیدہ نا ہے امام حسن، ایدہ ذکر بندے بڑا تھوڑا کر دیں، میں پتہ نہیں کیا کھاؤن بندیانوں، اے او امام ہے جدے بارے وچ نبی فرمایا اے میری امت دا سردار ہے۔ میرے امام حسن نو آپ نے ہرنی دا بچہ چا دیتا، ہرنی دا بچہ بڑا خوبصورت ہوندا ہے۔ حضرت امام حسن انہوں چاہ کے جڑے ویلے گھر گئے، امام حسین پاک رضی اللہ تعالیٰ نو ماں دی جھولی وچ بیٹھے ہن، تے عمر وچ بھی کوئی زیادہ فرق نہ، فرمایا بھائی اے ہرنی دا بچہ کہیں دیتا ہے؟ جی میں پڑھتا، جی میں پڑھتا، ذرا چبا چبا کے پڑھی ہے نا، کدی یہ نہ کو تیری وچ مولوی گزر گیا ہے، ٹھیک ہے نا جی۔ آپ نے فرمایا اے ہرنی دا بچہ تینوں کہیں دیتا ہے؟ حسن مسکرا کے آدھا ہے بھائی مینوں نانے نبی دیتا ہے۔ اچھا حسن تینوں نانے نبی دیتا ہے، پھر تو مینوں تا دے، فرمایا اے دیتا مینوں ہے میں تینوں کی میں دے ماں۔ حسین آدھا پھر گھبرانا، پھر میرا نانا بھی مینوں خالی نہیں بھیڑتا، نہیں بھیجتا، جی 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 اے سید نگر ہے، اچھے جتنا مسلک دے لوگ راندے ہو سر، اے مووی چل رہی ہے، اے لائیو پروگرام جا رہا ہے، میں ایک ایک جملے دا ضامن ہاں۔ حضرت امام حسین اتھاؤں ٹر پائے، ٹر دیاں چل دیاں، جلے مسجد نبوی وچ آئے، فرمے دن نانا فرمے دن جی نواسا،
کیا گالے آدھے نانا مینوں بھی ہرنی دا بچہ چاہیدہ ہے میں توڑے وال ویکھ رہی ہاں تو انہوں آدھا کچھ نہیں دل کرے تا بول لوائے آپ نے فرمایا نانا مینوں بھی بچہ ہرنی دا چاہیدہ ہے میرے نبی نے دائیں طرف دیکھا بائیں طرف دیکھا پھر دائیں بائیں دیکھ کے ابھی بولے ہی نہ تھے کیا دیکھتے ہیں ایک ہرنی دروازے پر آئی کھڑی ہے اور ایک بچہ بھی ساتھ ہے سر چھکایا ہوا ہے اور اپنی زبان سے کہہ رہی ہے امی لقب عالی نصبہا اند طلبہ یہ میں دوسرا بیٹا خود لے کر آئی ہوں ایک شکاری تو انو دے گیا ہے میں نو اتو آواز آئیے جلدی کر ہرنی کدیں حسین ناراض نہ ہو جاوے سبحان اللہ آئے ہائے ہاتھ بلند کر کے آکو سبحان اللہ جی اٹھی کے نیاز دیوین دی ہے جی پاکاں دی بائے کے نہیں دیوین دی مننے نا جیڑا تھی سی او برباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد ہاتھ ہو چکے جدے ہاتھ حسین واسطے ہوئن حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد مننے نا جیڑا تھی سی او برباد حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے شمرت زیاد حسین زندہ باد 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 نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے نماز وچ حسین ہے اذان وچ حسین رکوع دے وچ سجود وچ قرآن وچ حسین ہے قرآن وچ حسین ہے قرآن وچ حسین ہے مخالفت کرے جڑا ابلیس دی اولاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد بچہ اشارہ کر کے آدھا ہے جعفر پھر پڑھ میں پڑھ دینا ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی کرم کتا حسنین دے نانے مڑ ساڑی جنت پکی ہو گئی حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد بغض بے شک بیٹا ہاتھ نہ چاہو وال وال بغض بے شک مزید رکھ لائے کچھ تا سیدان دی دید رکھ لائے یزید تینوں پیارا لگ دائے تا پیو دا ناوی یزید رکھ لائے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے شمرت زیاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد انجمن جان نثارہ نے مصطفیٰ دے بچوئے توڑی حوصلہ افزائی واسطے شیر پہ پڑھدا علی دی دھی دین دا بول بالا کر دیتا سبحان اللہ علی دی دھی دین دا بول بالا کر دیتا علی دی دھی دین دا بول بالا
کر دیتا علی دی دھی دین دا بول بالا کر دیتا یزید یدہ حشر تئی منہ مکالا کر دیتا منہ مکالا کر دیتا منہ مکالا کر دیتا ہمشیر دا اے طریقہ غازی نو بھی یاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد جڑے ہاتھ نہیں بیچا رہے میں تواڈی جگہ تے ہاتھ چینا حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے مٹ گئے مٹا نہ سکے شمرت زیاد حسین زندہ باد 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 حسین یہ مطلب ہے جدے لاڈ رب اٹھاوے انہوں حسین آدم جدے ناز نبیاں دا نبی اٹھاوے انہوں حسین آدم سر سیدھی گل ہے جتنا بڑا امتحان ہوندہ ہے شان ہوندہ ہے امتحان بھی اتنا بڑا ہوندہ ہے سارے ایک ڈی سی بننے کے لیے گجرانوالے دا ڈی سی بننے کے لیے کبھی آپ ڈی سی صاحب سے پوچھیں اس نے کتنا امتحان دیا ہے کبھی اے سی صاحب سے پوچھیں آپ جو تحصیل کے مالک ہیں آپ نے کتنا امتحان دیا ہے وہ آکے گا جی میں وڈے وڈے امتحان دیتن تو آڈا کیا مطلب ہے حسین نو جنت دی سرداری ہی میں مل گئی ہے آپ سوچیں نا اللہ آدھا ہے میں عدل بھی کریں دا تے میں احسان بھی کریں دا اللہ تو عادل ہے تو سا چنگا پہ سن دے ہو اے میرا کمال نہیں تو اڈی ماں دے مقدس دودھ دا کمال ہے اللہ خود فرماتا ہے میں عادل ہوں وہ نواسے تو اور نبیوں کو بھی تھے محترم پوتے تو اور نبیوں کے بھی تھے مگر ان کو جنت کی سرداری کیوں نہیں ملی سر انسان فطرت ترائے چیزاں نال پیار کردہ ہے او بھامیں اہل حدیث صاحب ہوئے بھامیں اہل تشیع صاحب ہوئے بھامیں دیوبندی بھائی ہوئے بھامیں عیسائی ہوئے بھامیں سکھ ہوئے بھامیں سنی ہوئے تین چیزاں نال پیار کردہ ہے جان نال مال نال اولاد نال مینوں دسو حسین کیڑی شے ہے جڑی او دے واسطے نہیں دیتی بیٹا سن رہے ہو کہ نہیں آپ مجھے بتائیں نا سید نگر آپ کے لیے چھوڑنا مشکل ہو جاتا ہے لڑکے سعودیہ کام کر دے پہ عید اتھے آ کے کر دن بندے مردے اٹلی ویچن مگر ڈیڈ باڈیاں منڈی بہوتین آندیاں کیوں وطن پیارا ہوتا ہے تو سا کدی سوچی ہے حسین نے تن نانے دا مدینہ ہی قربان کر دیتا ہے سیکھاں اتے مکھن بچاؤنا ڈاڈھا اوکھا کم میں بچڑے دے کے دین بچاؤنا میرے پیر حسین دا کم ہے باقی رہی سر یہ بات یہ جو ہم یاد کرتے ہیں دنیا کو بتاتے ہیں کہ ہم کل بھی حسین کے ساتھ تھے ہم آج بھی حسین کے ساتھ ہیں پچھلے 2 مہینے پہلے سندھ دے وچ سانگھڑ دے ایک سردار نے ایک غریب آدمی دے اٹھ دا پیر کٹیا ہا سارے میڈیا تے دھاڑ دھاڑ ہو گئی سارا پاکستان رومن لگ گیا سارا پاکستان کسی مولوی صاحب نے کوئی فتوہ لایا ہے رومن والے آتے ہیں چپ کر گئے ہو کچھ بولو ہاں جی اٹھ دا پیر کٹ جاوے تو روندے ہیں تے اگر اساں علی اصغر دے ذکر چ رو پوویے تو تکلیف کیڑی ہے نعت خان صاحب
علی اصغر پاک دے ذکر اگر آنسو آ جامن تو تکلیف کیڑی ہے توانوں؟ اور آپ بڑے پڑھے لکھے لوگ ہیں، علی پور چٹھا دی سرزمین نو میں جاندہ، جانور کے بھی اسلام نے حقوق رکھے ہیں کہ نہیں؟ ہے نا جی؟ اے تسی ہونے قربانی کر کے ہٹے ہو، حالی مہینہ بھی نہیں گزریا، کیا حقوق ہیں جانور کے؟ جتنا دوست بیٹھے ہو میں نے دسو، جانور دا پہلا حق یہ ہے جڑے ویلے ذبح کرو رجا کے پانی پلاؤ۔ کیا اصغر نے پانی پیتا؟ اگر تواڈے دل وچ حالی بھی ارمان نہیں آیا تو پھر کدن آسی؟ جانور نو پانی پلا دو رجا رجا کے، پہلا حق ہے۔ کیمرہ مین بیٹا دوسرا حق جانور کا یہ ہے کہ اگر جانور کو آپ ذبح کر رہے ہو، مثلا وچھے نو ذبح کر رہے ہو تو گائیاں نو پتہ نہ لگے، کٹے نو ذبح کر دے پئے ہو مانجھ نو پتہ نہ لگے، توڑے نو ذبح کر دے پئے ہو اٹھ نو پتہ نہ لگے، لیلے نو ذبح کر دے پئے ہو بکری نو پتہ نہ لگے۔ کیوں؟ اے ویکھ نہیں سکدے، جانور نو ذبح ہوندہ نہیں ویکھ سکدا۔ اور تسی ویکھیا کرو ایک کوے نو تسی مارو نا 50,000 کوا کان کان کردہ آویندا ہے، اے بھی ایک دوجے دا احساس کر دن۔ اور جانور دا تیسرا حق ہے مولانا کہ چھری تیز رکھو تاکہ ذبح ہوتے ہوئے زیادہ تکلیف نہ ہوئے۔ آسم میں کیا پڑھا یار؟ قربانی دے جانور دا ایک اور حق ہے کہ اگر ایدے گلے وچ رسی ہے تو انہوں کھچو نہیں، ایدے گلے نو تکلیف نہ ہوئے، یہ تا جانور دا حق ہے۔ اور باقی رہ گئی میں پترہ کو پوچھی ہے، میں کہ اگلے جمعے بھی تواڈا جلسہ ہے، تاں اگلے جمعے بھی ہے، تاں بھی ہے، میرے جی میں کوئی ایک موضوع لاؤ میں ایک صفحہ پڑھ دے ماں تا انہاں صلاح کی تھی کہ سانو معصوم علی اصغر دی شہادت سنوا۔ اگر تواڈا دل ہوئے 2 بجے تک ٹائم ہے جی، بڑا ٹائم ہے، اگر میں دل نال پڑھاں تو تسی دل نال سنو تو انشاءاللہ رب کرم کرے گا، اللہ تواڈے آنسوں قبول کرے جی۔ اے میرے بھائی جان تواڈی چٹی داڑی دی قسم ہے، اے میرا کمال نہیں ہے تو روندہ بیٹھا ہے، اے تیری مقدس ماں دے دودھ دا کمال ہے۔ ماما چنگیاں ہوئن پتر جتھے ہی جاندن پتہ لگدا ہے نسلی آ گئے۔ سر آپ کے اس سید نگر میں عیسائی برادری بھی رہتی ہے، تو اسی یہ نہیں کرو میرے ہاتھ تے بچہ رکھو نا کوئی 6 ماہ دا تو میں انہوں نے دروازے دسو، میں کسی دے دروازے تے چلا جاما جی میں نو پانی چاہیدہ ہے، وہ آکھن کے کس واسطے؟ میں کہا بچے واسطے۔ وہ آکھن کے تو بچہ ہی سانو چا دے، میں بچہ نہ ہی دے مانا سر، او پھر گھر جا کے او مئی بی بی اپنے بیٹے دے دودھ وچو دودھ کٹ کے پھر فیڈر صاف کر کے اتے نپل لا کے چینی سٹ کے دروازہ وچو باہر فیڈر کٹ کے آکسی مولوی اس بچے نو دودھ پلا۔ او میں آکھاں بی بی میں تا پانی منگیا ہے، او آکسی بچے تو سب کے سانجھے ہوتے ہیں، ہکو حسین ہے سر تپ دے دوپہر ہیں جڑے ویلے میرا مرشد حسین علی اکبر دی لاش چاہ کے آیا ہے نا، علی اکبر دی نبی دے شکل آلے علی اکبر دی۔ تھوڑی جی آواز ہور دیو گے ساؤنڈ والا ایکو بھی تھوڑا دیو گے، ادھے بیٹھا جیو ساؤنڈ والا بیٹھا تھوڑی مہربانی جناب دی، اللہ خوش رکھے۔ علی اکبر نو چاہ کے آیا ہے، انہاں سمجھے ایدی فوج مک گئی، انہاں آواز دیتی حل میں مبارزن کوئی ہے مقابلہ کرن والا، 3 دفعہ انہاں آواز دیتی۔ اس ویلے علی اصغر اپنے پنگھوڑے وچو ایویں اتے آیا ہے جی میں مچھلی دا بچہ کنارے تے آندا ہے۔ اللہ اکبر۔ اعلیٰ حضرت فرماندن تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہی عین نور تیرا سب گھرانہ نور کا۔ میرے سائنوں بھی آ گیا ہے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا۔
نور دن دگنا تیرا بھر دے دشالہ نور کا، ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا، تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ ہائے ہائے۔ اچھا سید نگر والے ہو بڑا سونا بیٹھے ہو، جمعے دا دن ہے، وضو وچ بیٹھے ہو، جڑے بے اولاد بیٹھے ہو نا سر، اے بچہ ہے باب الحوائج، اے دے واسطے نال رب تو کچھ منگو تو بہت کچھ ملدا ہے۔ میری 27 سالہ خطابت ہے، میں کئی لوگاں نو آکھیا ہے تے انہاں نو اللہ نے پوتر دتن۔ اگر تواڈے وچوں کوئی بے اولاد بیٹھا ہوئے تو میں اس بچے دا ذکر کردا پیاں، تسی سن دے پیو، اے دے صدقے پتر منگو گے اللہ پتر دے گا۔ جڑے ویلے انہاں آکھیا کوئی ہے مقابلہ کرن والا، علی اصغر اپنے پنگھوڑے وچوں شوکت ایویں چویا ہے جویں دریا دے کنارے مچھلی دا بچہ باہر آندا ہے۔ اس ویلے ماں رباب اما فضا نو فرمیندی ہے جا حسین نو آکھ اصغر بھی تیاری کر لئیے۔ اما فضا باہر گئی فرمیندی ہے حسین علی اصغر بھی تیاری کر لئیے۔ حسین خیمے وچ آیا، رباب بی بی نے علی اصغر نو حسین دے ہتھاں تے انج رکھیا جی میں قرآن دا کاری قرآن رحل تے رکھدا ہے۔ اس تو سونے لفظ سرکار نہیں ہیں سرائکی وچ، اس تو سونے لفظ ایویں چاہ کے رکھیا جی میں رحل تے قرآن رکھیندا ہے۔ حسین ایویں ہتھاں تے چایا، اصغر نو ویکھ کے آدن رباب انہوں دو جوڑے کیوں پوینی کپڑیاں دے کمیزاں دے، گرمی بڑی ہے۔ بی بی آدھی حسین دو کمید تو واسطے پوین، ایک وچ دفنا دیویں، دوسرا میں نیمانی مانو واپس کر دیویں، جدن مرغ بولیاں بولے سن مینو اصغر دی بولی یاد آسی، میں ایویں چمساں جی میں یوسف نبی دی بھین یوسف دے کمیز نو چم دی ہے۔ جا حسین جتے اکبر گیا ہے اصغر نو بھی گھنون، حسین پاکی میں 6 مہینے دے لال نو ہتھاں تے چایا، تر پیا میرا مرشد کربلا، 28,000 بغیرت ویدہ کھڑائے، کئی آکھیا حسین قرآن لئی آندائے، کوئی آدھائے حسین تھک گیا ہے، کوئی آدھائے حسین جنگ بند کراونا چاہندہ ہے، کوئی بغیرت آدھائے انہوں عباس دی موت مکا چھوڑے آئے، کوئی آدھائے اکبر دی موت دی ہمت کم کر دیتی ہے، اور تواڈے ہنجوں دی قسم اتنی دیر حسین اس فوڑ دے سامنے آیا، ایک بغیرت آدھائے حسین بھاویں تا قرآن چاہ آیائیں جی میں جنگ سفین چ قرآن آیا ہا، آپ فرمے دن میں قرآن نہیں لائے آیا، میں تکاری قرآن لائے آیا، میں کاری قرآن لائے آیا۔ انہاں آکھیا کیڑا ہے تیرا قرآن دا کاری، ایدہ چہرہ دا وکھا۔ حسین نے جدن پاک علی اصغر دے چہرے تو کپڑا ہٹایا، انہاں آکھیا علی دا بیٹا تیرا اکبر قرآن دا کاری اسی من لیا، تیرا قاسم قرآن دا کاری اسا من گھن دے آئیں، تیرا غازی قرآن دا کاری اسی من لینے آئیں، ایتا 6 ماہ دا بچہ ہے، ایکیویں قرآن پڑھن جاندہ ہے۔ جدن انہا شک کیتا علی اصغر نو اللہ نے توفیق دیتی، علی اصغر ایویں بولیا جی میں یوسف نبی دے سامنے 6
मां दा बच्चा बोलिया इवें बोलिया जिवें जुरैज दे सामने 3 घंटे दा बच्चा बोलिया। असगर लब हला के आदा है बाबा थोड़ा मैनू बुलंद कर, मेरे चेहरे तो कपड़ा हटा, मैं कुरान पढ़दा। हुसैन फरमेंदे ने मेरा लाल तेनू कुरान काए पढ़ाया है? आदे बाबा जदन मां मैनू दुध देंदी आई नाल कुरान दियां लोरियां भी। अल्लाह अकबर। कुरान दियां लोरियां भी देंदी आई। उस वेले हुसैन अली असगर नू बुलंद कीता। मंजर बड़ा अजीब है। जले असगर कुरान पढ़न शुरू कीता है 28,000 फौजियां दे हत्थां विचों तलवारां डिगण पै गईयां। उन्हां आखे एदे तां बच्चे ही कुरान दे कारी हैं। शिमर परेशान होया, बदन जर्द होया, चेहरा सर्द होया। एक कमीना हुरमुल नु आदा है हुरमुला जी अके जल्दी कर तू तीर चला। आके केदे उत्ते आके इस बच्चे ते जड़ा प्यू दे हत्थां ते कुरान पिया पढ़दा है। उन्हें आख्या मैनू क्या मिल सी? आके मैं तेनों मूसल दी गवर्नरी घिना देसा। ओ तू वड्डा तीर अंदाज है, तू उड़ते परिंदे नू तीर मारे ता ओ भी ढाए पौंदा है। तू इस बच्चे नू मार। सैद नगर दे विच बावां नाले ओ जड़े वेले इस कमीने कमान विच तीर रखे आए ते असगर दी आवाज़ विचों कुरान निकले आए। तुहाडे पोते नवासे जीवन तुहाडा नस्लां जीवन। जाके डॉक्टरां कोल वेख्या करो बच्चे नू टीका लगे मां रो पौंदी है, बच्चे नू टीका लगे भेड़ रो पौंदी है, बच्चे नू इंजैक्शन लगे बाप दियां हंजू रुक दियां ही नहीं। मैं असगर दा ना चाया जड़े रोंदे बैठे हो मेरी दुआ है रात सबो तुहानू हुसैन दीदार करावे। आखे मेरे बेटे दे जिक्र च आंसू वहा रहा में ओ मैं किवें पढ़ा जले कमान विच उन्हें तीर रखे आए। इस निशाना करन लगा दिल विच सोचदा है मैं मत्थे ते नहीं मारदा, सीने ते नहीं मारदा, मैं गर्दन च मरे ना। जेड़े वेले आसिफ उस कमीने ने गर्दन दा निशान कीता है ते हुसैन दे असगर दे गल विचों किलानी सहबा कुरान दी आवाज निकल दी आई। उसदा हाथ कंब गया, कमान डिग पिया, तीर जमीन ते आ पिया। शिमर हुस्से नाल आदा हुरमुल तीर क्यों नहीं भी चलेंदा? हाय हाय तीर क्यों नहीं भी चलेंदा? हुरमुल आदा किवें चलावा? तीर वड्डा है बच्चा छोटा है, किवें चलावा? तीर दा वजन ज्यादा है बच्चे दा वजन थोड़ा है। और रोवन वाले ओ तुहाडे बच्चे जीवें जड़े वेले आदा है मैं किवें मारा? इस कमीने ने आखे अच्छा ओरे आ। उन्हें जेब विचों शराब की कुप्पी कढ़ी आए, ढक्कन खोले आए, ढक्कन खोल के आदा है इशरे बो हुरमुला, शराब पी हुरमुला। तू डर गया है। इस कमीने उन्होंने शराब पिलाया ते शराब के नशे विच तां लोकां नूं मां दी पहचान नहीं रहिंदी। मैं वेखिया गलियां विच शराबी सिर दित्ती पे होंदे न जले उन्हें शराब के नशे विच फिर आखी आए हुण मार। आसिफ मुर्तजा इन्हें क्या कीता? इवें कमान सीधी कीती, विच तीर रखिया, शराब पीती हुई है, इन्हें निशाना किया।
میں ڈر ڈر کے پڑھ رہا کوئی بےغوری نہ کر لوے جڑے ویلے انہیں ایویں نشانہ کیتا 70 قدم دے فاصلے تے علی اصغر دی اماں پاک خیمے وچ ویدی کھڑی ہے اللہ اللہ تواڈے آنسو قبول کرے سر میں کیویں پڑھاں اس کمینے نے جڑے ویلے کمان وچ تیر رکھیا او 70 قدم دے فاصلے تے خیمے دیاں تناباں وچ علی اصغر دی اماں رباب ویدی کھڑی ہے کہ بی بی آدھی کیا ہے آدھی اصغرا ہلنا نہیں اللہ اکبر اللہ اکبر اصغرا ہلنا نہیں اے نہ ہوئے تو ہلیں تیر حسین نو لگ جاوے حسین بڑا قیمتی ہے اوے اصغرا ہلنا نہیں میں رباباں میں تا اپنے آپ نو خوش قسمت سمجھ دی ہامی کہ میں علی دی بہواں حسین دے گھر جھاڑو دینیاں پھر اللہ میں نو تیرے جیسا بیٹا دیتا پھر سکینہ جیسی بیٹی دیتی میں آکھیا میں وس پئیاں اوے اصغرا ایک جڑا تینوں تیر لگانا لائے خبردار ہلنا نہیں اے تیر تینوں لگے اور میاں ماں ویدی کھڑیے اس کمینے کمان وچ تیر رکھ کے تپ دے دوپہرانوں 3 دن دے پیاسے 6 ماہ دے بچے نو چلایا او جڑے رو رہے ہو تواڈیاں آنسواں نو زہرا دا بابا قبول کرے اسی محرم وچ کیڑا تحفہ دے سکدے ہیں حسین نو اساں قبلہ قرآن پڑھیے حسین راضی اساں مسجد آباد کریے حسین راضی دل وچ نبی دی آل دا غم پا لو نبی دا گھرانہ راضی او کیویں پڑھاں اس کمینے جڑے ویلے کمان وچوں تیر چھوڑے آئے ازباہو کا اوزن و الال اوزن اس تیر دے 6 موہن او تیر حسین دے اصغر دے گلے نو ذبح کریں دا ہویا سجے پاسوں لگائے تے کھبے پاسوں نکل کھلوتا ہے حسین ایویں اصغر نو بلاند کیتا ہویا ہا پھر میرے مرشد نے اصغر نو چایا سینے نال لایا جڑے ویلے تیر کٹھن لگن زمین کربلا کمبن لگ گئی ہے اللہ اکبر کیا بات ہے تھوڑی عجیب بس عجیب آج محفل ہے اتو آسمان تو بارش دے قطرے آ رہے ہیں اتو حسین دے نوکران دے اکھاں وچوں ہنجواں دے قطرے آ رہے ہیں عجیب نصیب ہے اس محفل کا میرے بچوں اللہ تواڈی محنت قبول فرماوے میں قربان ہو جاواں اس کمینے نے تیر مار کے ہسن لگا حسین جدن تیر کٹھن لگن علامہ صاحبہ اس ویلے اصغر تا نہیں کمبیا زمین کانپنے لگ گئی حسین فرمیندن زمین کانپنا تو نے کہا تھا چلا جا میں تقدیر ہوں میں نے کہا تھا نہ گھبرا میں بھی شبیر ہوں تو نے کہا تھا حسین چلا جا میرے اندر پیاس ہے میں نے کہا تھا نہ گھبرا میرے پاس غازی عباس ہے تو نے کہا تھا چلا جا حسین میرے اندر سخت اندھیرا ہے میں نے کہا تھا نہ گھبرا میرے پاس قاسم کا صحرا ہے تو نے کہا تھا میں بربادی ہوں میں نے کہا نہ گھبرا تو بربادی ہے تو میں
आबादी हूँ। तूने कहा था चला जा, मेरे अंदर तूफान है। मैंने कहा था ना घबरा, मेरे पास 6 माह का असगर नादान है। और मैं हुसैन, हुसैन जमीन को कहते हैं तू करबल है, मैं सैयद हाँ। मैं कर जागा परवाज़े, मेरा उजड़न वसण खालिक दे एक राज विचों कोई राज़े। मैं पाक नबी दा नवासा हाँ, मैनू अपने कौल ते नाज़े। मैनू वेख के मलकुल मौत नारा ले सी के हुसैन जिंदाबाद। जी मैं पढ़ना जी मेरी मजाल है, मैं कुर्बान होवा मेरे मुर्शिद हुसैन। असगर दे गल विचों तीर कढ़िया ते असगर मुस्करा रहा था। इस बार मुझे दाद मांगने की जरूरत नहीं है, आप बहुत खूब सुन रहे हैं। असगर मुस्करा रहा था, हुसैन मत्था चुम के आदन असगर तीर खा के मुस्करांदा पे आए। शायर बोल के आदा असगर जवाब दे रहा था, तीर खा कर मुस्करा कर कह गया असगर मुझे, हम हैं औलादे अली मैदान में रोते नहीं। अल्लाह अकबर सुबहान अल्लाह। तीर खाकर मुस्करा कर कह गया असगर मुझे, हम हैं औलादे अली मैदान में रोते रहीं। हम जहाँ भी हों कहीं भी हों अपना मनसब कहीं खोते नहीं। आओ उलमा से पूछ लो, हजरत से पूछ लो, 71 शहीदों में से वाहिद शहीद है जिसकी हुसैन ने खुद कब्र बनाई। सुन रहे हैं कि नहीं सरकार? तबीयत पे नागवारी तो नहीं गुजर रही। हाँ कई बंदे, एक बंदा मुझे कल लगा जाफर पूरी जिंदगी मैं नहीं रोया मगर तेरे तय जिक्र किया मैं रो पिया। मैं के मेरा नसीब नहीं है, तेरा नसीब है। सर वाहिद अली असगर है जिसकी कब्र मेरे हुसैन ने बनाई। आसिफ क्यों? हुसैन नू पता हा कि मेरी शहादत के बाद इन्होंने खुशी विच घोड़े दौड़ावने, हर कई दी लाशां नू घोड़े पमाल कर सन। ये तो मेरा 6 महीने दा फुल है। अल्लाह तो को सलामत रखे। हुसैन असगर नू इवें चाया, चाह के जेड़े वेले अपने खैमे विच आए ना ते अपनी गोद विच इवें बह गया जिवें तुसी अत्ताहियात च बांदे हो। अली असगर नू इत्थे रखिया ते आपने ना रेत हटावन लग गए। ये जुमला मेरे नाल जरा दोहरा दोगे, रेत कोशिश करो जेड़े बोल सकते हो। इत्थे कोई बोल सो हुसैन दी शान इत्ता अगे हुसैन ही तुहाडे हक च बोल सी। रेत लग गए, बस इतना तक तुसा बोलना हा, तुहाडी मेहरबानी। हाली रेत हटा रहे हैं। खैमे विच एक बच्ची आई जिहदी उम्र 4.25 साल है। ए अली असगर दी भेण है। ए अली असगर दा झूला झूलेंदी है। सर जदन आई है ना ते वेखी आए हुसैन पाक कबर रेत हटा रहे। हुण बीबी नू तो नहीं पता भी बाबा कबर पे बनेदा, बच्चियां नू केड़ा पता होंदा है। बीबी नेड़े आके आदी है, बाबा तुसा थके होई वे, तुसी 2 कम्मां विचों एक काम मैनू करन दिओ। बेटियां दी सर फितरत ही अजीब होंदी है। तुहाडी बेटी है, मेरी बेटी है, तुसा थके मांदे हो घर आवो ना जी तो तुसी जुत्ती लहावण लगो, बेटियां खुद लहावण पै वेंदियां। हाथ धोवण लगो ना सर, नात खान साहिबा बेटियां खुद आदियां अबू हम तो आपके हाथ धोएंगे। हुसैन दी बेटी तकलीफ बर्दाश्त नहीं कर सकी, आदि है बाबा जानी तुसी या ता मिट्टी हटाओ या तो फिर मैं असगर नू खुद चेनी हाँ, तुसी दोएं काम न करो। फरमाया बेटी तू असगर नू चाल है। ते बीबी में ऐस्ता ऐस्ता असगर नू चावन लगी। हुसैन फरमाइंदे ऐस्ता ऐस्ता क्यों चेंदी पई हैं?
بی بی آدھی ہے میرا نمازی بابا 3 دن کے بعد کسی نے پانی پلایا ہے نا اصغر کو تو یہ سو گیا ہے، میں نہیں چاہتی بھائی کو اٹھاؤں، اس کی نیند دل نال سنیا کرو بچو، دل میرے حسین فرمے دن سکینہ چالے بچو توڑے معصوم آنسوان دی قسم بی بی سکینہ بھائی نو چایا تھوڑی تھوڑی لوری دین دی کھڑی ہے، انہوں کیا پتا کہ اصغر ٹر گیا ہے، اتنی دیر قبر بن گئی، ریتلی نرم زمین آئی، حسین فرمے دن سکینہ آخری دفعہ ویر دا منہ تا ویکھ لے، آدھیے بابا کیویں؟ فرمایا تیرا بھائی شہید ہو گیا ہے، ایک کھڈا نہیں ہے، میں اصغر دی قبر بنائی آئی، ذرا چہرے تو منہ ہٹا، کپڑا ہٹا کے منہ ویکھ لے، بس بی بی چہرے تو کپڑا ہٹایا، جدن اصغر دا منہ ویکھے آئے، آدھیے بابا اس کی تو آنکھیں بھی کھلی ہوئی ہیں، یہ مسکرا بھی رہا ہے، فرمایا بیٹی ہم علی کے بیٹے موت سے ایسے پیار کرتے ہیں جیسے کرنے کا حق ہے، انہوں تیر لگائے تے مسکراون پہ گیا ہے، آصف اگلے جملے تے جیدہ دل نہ تڑپے اپنے مقدر نو آکھے، جڑے ویلے بی بی حسین دے اصغر دا متھا ویکھیا صاف، رخسار ویکھیا صافن، لیکن جڑے ویلے گردن تے نظر پئیے بی بی ایک جملہ کیا ہے، آدھیے بابا میرے بھائی کے قاتل کی اپنی اولاد نہیں تھی، حسین آدن بیٹی کیویں؟ آدھیے بابا اس کی اپنی ہوتی، کوئی چھوٹا تیر مارتا میرے بھائی کو، اتنا بڑا تیر میرے بھائی نو ماری ایسے، حسین آدن میرا بیٹا مینو، حوصلہ جی اللہ توڑے آنسو قبول کرے، میں آنکھ بند کر کے پڑھ رہی ہوں، آصف میرے تو لوگاں دی رومن نہیں ویکھیا جاندہ، انجمن جان نثاران مصطفیٰ دے بچوں، جڑے ویلے حسین اصغر نو چایا، اس ویلے قبر چ رکھن لگے، بی بی آدھی ہے بابا جی بیٹی، فرمایا بابا جب کوئی مرتا ہے اس کی ماں بھی تو اسے دیکھتی ہے، فرمے دن جی دیکھتی ہے، آدھی بابا اجازت دیو میں ماں نو ساتا ہاں، اصغر نو ویکھ لوے، او سید نگر آلے ہو، میں نے دیکھا ہے جب میتیں اٹھتی ہیں، آپ جیسے چٹیاں داڑیاں لے بزرگاں دن جوانو ہٹ جاؤ، ماں نو آخری دفعہ رج کے ویکھن دیو، جڑے ویلے ماں رو دیئے دشمن بھی رو رہے ہوتے ہیں، یہ تو علی اصغر ہے، میں قربان ہوا، جلے بی بی رباب آئیے، اصغر نو حتیٰ تے چاہتا ہے، آدھیے حسین میں راضیاں، چلو لیلہ کا 18 سال کا چلا گیا، میں بھی تا علی دی بہوا، میرا بھی 6 مہینے دا
ٹر گیا اللہ میرے بیٹے دی قربانی قبول کر اے کربلا کی خاک اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشہ بطول اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھ کو خون رگ رسول اللہ فرماتے ہیں ان الذین بے شک وہ لوگ آمنو جو ایمان لائے وعملوا الصالحات اچھے کام کیے اللہ فرماتا ہے اولئک ہم خیر البریہ ہم نے ان کو اچھائی کے لیے چن لیا پھر جب چن لیا تو ہم نے کچھ ان کو دیا ہے اللہ کیا فرمائے جزاؤہم عند ربہم اللہ کے پاس ان کی جزا ہے جنات تجری من تحتہا الانہار ہم نے جنت بھی دی ہے جنت کی نہریں بھی دی ہیں خالدین فیہا ابدا ہمیشہ کے لیے ان کو جنت دی ہے رضی اللہ عنہم وردوا عنہ ہم ان سے راضی یہ ہم سے راضی ہیں ذالک لمن خشی ربہ وجہ یہ ہے ہمارے راضی ہونے کی انہوں نے جتنا زندگی گزاری ہے ہمارے حکم کے مطابق گزاری ہے دوستو حسین کی زندگی تقریباً 58 سال 6 مہینے 14 دن 5 گھنٹے ہیں حسین نے 58 سال میں کبھی نماز قضا نہیں کی آپ نے روزہ قضا نہیں کیا آپ نے حج قضا نہیں کیا حسین کو بھی مانو حسین کی بھی مانو 4 جلسے کرا کے اپنے آپ کو جنتی ڈکلیئر نہ کرو بلکہ رخ مسجد کی طرف اپنا پھیرو اور میاں جب نماز پڑھیں گے مصطفیٰ بھی راضی ہوگا شہید کربلا بھی راضی اللہ آپ کے آنسو قبول کرے 2 منٹ ہیں